ریڈیو صدائے حریت جمع کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپ ڈیٹ۔ اقوام متحدہ جنرل اسمبلی دے صدر ویلکان بوزکیر سن حالیہ دورے پاکستان دے دوران مسئلہ کشمیر دے متعلق ان دے بیان سن بھارت کو بوکھلاٹ دا شکار کر کے دا ہے۔ اقوام متحدہ جنرل اسمبلی دے صدر سن تنازع کشمیر دے متعلق بیان وچ اس گل دی وضاحت کیتی ہے کہ اقوام متحدہ دی پالیسی اقوام متحدہ دے چارٹر اور قابل اطلاق سلامتی کونسل دی قرارداداں دے ذریعے روبہ عمل آننی چاہیے۔ ویلکان بوزکیر سن اقوام متحدہ وچ مسئلہ کشمیر کو مؤثر اور بھرپور انداز وچ چانے دے پاکستان دے حق دی حمایت کیتی ہے۔ ویلکان بوزکیر دا آخنا ہے کہ خاص طور دے اتے پاکستان دا فرض ہے کہ وہ مسئلہ کشمیر کو اور زیادہ مضبوطی دے نال اقوام متحدہ دے پلیٹ فارم تک پہنچائے۔ ویلکان بوزکیر سن یہ گل واضح الفاظ وچ بیان کیتی ہے کہ مسئلہ کشمیر حل ہونے تک جموں کشمیر دی حیثیت کو تبدیل نہیں کیتا جانا چاہیے۔ ویلکان بوزکیر سن یہ بھی آخیا ہے کہ بھارت اپنی یک طرفہ اور غیر قانونی حرکتاں دے ذریعے مقبوضہ کشمیر دی متنازع حیثیت کو تبدیل نہیں کر سکتا۔ انہاں سن واضح طور دے اتے اس حقیقت دی نشاندہی کیتی ہے کہ مسئلہ فلسطین دی طرح مسئلہ کشمیر دے حل دے واسطے بڑے پیمانے دے اتے دھیان دینا اوسی یہ بین الاقوامی ذمہ داری ہے۔ اقوام متحدہ کو لازمی طور دے اتے ذمہ داری نبھانی چاہیے۔ جنوبی ایشیا وچ امن اور خوشحالی دا دار و مدار پاک بھارت تعلقات دی بحالی دے اتے ہے۔ تنازع کشمیر بھی اتنا ہی پرانا ہے جتنا کہ مسئلہ فلسطین۔ بطور صدر جنرل اسمبلی وچ پاکستان اور بھارت دے اتے میں زور دینا کہ اس مسئلے دے پرامن حل دے رستے دے اتے چلن۔ صدر جنرل اسمبلی سن آخیا کہ مگو جموں کشمیر دی صورتحال دا بھی اچھی طرح علم ہے۔ مگو پتہ ہے کہ ایک عام پاکستانی مقبوضہ کشمیر دے حوالے تھی کہ محسوس کردہ ہوسی کہ جد فلسطین دے حوالے تھی ان دے جذبات اس قدر شدید ہیں۔ بھارت تا غیر لچکدار اور غیر حقیقت پسندانہ نقطہ نظر کئی سالاں دے تنازع کشمیر دے حال دی راہ وچ سب دے بڑی رکاوٹ ہے۔ کل جماعتی حریت کانفرنس دے رہنماواں سن اقوام متحدہ دے صدر ویلکان بوزکیر دے مسئلہ کشمیر دے بارے وچ حالیہ بیان دا بڑے پیمانے دے اتے خیر مقدم کیتا ہے۔ مقبوضہ کشمیر دی سخت صورتحال دی نگرانی اقوام متحدہ دی اخلاقی اور آئینی ذمہ داری ہے۔ بی جے پی دی زیر قیادت فسطائی بھارتی حکومت دی طرف تے 5 اگست 2019 کو یک طرفہ اقدامات کا مقصد مقبوضہ کشمیر دی آبادی اور جغرافیائی حیت کو تبدیل کرنا ہے۔ مقبوضہ کشمیر وچ مودی دی آبادکاری اسکیم دے ایک حصے دے طور دے اتے بھارتی حکومت سن آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھی لکھاں غیر مقامی ہندوؤں کو ڈومیسائل سرٹیفکیٹ جاری کر دیتے ہیں۔ عالمی برادری اور اقوام متحدہ کو مقبوضہ کشمیر وچ غیر ریاستی لوکاں کو آباد اور ادھر دی آبادیاتی حیت کو تبدیل کرنے دی کوشش تھی بھارت کو روکنا ہوسی۔ تنازع کشمیر برصغیر وچ امن دی راہ وچ سب دے بڑی رکاوٹ ہے جس تے اقوام متحدہ دی قرارداداں اور اہل کشمیر دی امیداں اور خواہشات کے مطابق حل کیتا جانا چاہیے۔